ہسپتال دے اندر ایک نوجوان اپنے ویر نو لے کے چلا گیا ہے تے جناب ویر نو ویندا جا رہا ہے تے دل دے اندر خیال آ رہا ہے آندہ عرشاں والے انج پہ محسوس ہو رہا ہے کہ شاید میرے نالو دکھی بندہ دنیا تے ہے ہی کوئی نہیں ہے، میرے بھائی نالو زیادہ بیمار دنیا تے نظر ہی نہیں آ رہا ہے۔ اجے اینیاں گلاں نوجوان سوچن دے آئے تے آپریشن تھیٹر دے وچوں ایک خاتون ایک بی بی سٹریچر ریڑ دی آ رہی ہے تے اس جناب سٹریچر تے ایدہ نوجوان بیٹا ہے، سارے سر تے منہ تے ہتھاں پیراں تے پٹیاں ہوئیاں نے، اے ویندے تے حیران رہ جاندہ ہے۔ نوجوان آندے میں پوچھیا بی بی اے تیرا کی لگ دے تے کی بیماری ہے تے اے خاتون او اللہ والی دیاں اکھاں چوں سو نکل گیا نے، کہاں لگی وے اللہ والے وے میرے بیٹے آ اے میرا تیجا بیٹا ہے، پہلا دو بیٹے میں اپنے ہتھیں رب دے سپرد کیتے نے، اپنے ہتھیں رب ول ٹور دیتے نے، اے میرا تیسرا بیٹا ہے تے بیماری دا پوچھنا کیڑی لگی ہے، اکھاں تو ویکھ سکدا نہیں، کنا تو میری گل سن سکدا نہیں ہے، ہتھاں نال پڑھ سکدا نہیں ہے، اپنے پیراں نال ٹر کے چل نہیں سکدا تے میں تے پھر بھی اپنے رب دی رضا تے راضیاں میں پھر بھی کہہ رہی ہوں الحمدللہ۔ او خدا را رب دا واسطہ دے کے کہہ رہے ہم بیماری آن تو پہلا آوے خلو صحت نو غنیمت جان لو۔ نوجوان حیران رہ گیا میرے بھائی نو تے بیماری اے تے گالی کوئی نہیں ہے، اے تے کتنے لاچار تے بیمار نظر آ رہے ہیں، کتنے پریشان نظر آ رہے ہیں۔ آقا علیہ السلام فرمان دینے کسے بیمار نو ویکھو تے آ دعا ضرور پڑھیا کرو الحمدللہ الذی افانی مما ابتلاک بہی وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ آقا علیہ السلام فرمان دینے جیڑا بیمار نو ویکھ کے آ دعا پڑھ دائے اللہ اس اپنے بندے نو بیماریاں کو لو محفوظ فرما لیندے نے۔